تمام ویکھن سنن والیاں نوں میرے ولوں یعنی بلوندر سنگھ پکھوکے ولوں آپ سب نوں ست سری اکال، آداب جی۔ چیلنج آل پاکستانی کبڈی میچ، مینوں اج ایہہ اناؤنس کردیاں بڑی خوشی ہو رہی ہے کہ بندیشہ کبڈی کلب ورسز بابا جانا کبڈی کلب دے درمیان بڑا زبردست میچ ہون جا رہیا ہے، جو کہ 475گ/ب گدڑپنڈی سمندری وکھے ہون جا رہیا، جس وچ پاکستان دے تمام انٹرنیشنل پلیئرز جیہڑے نیں اوہدے چ شرکت کرن لئی آ رہے نیں اور بہت ہی زبردست اوتھے تہانوں کبڈی میچ ویکھن نوں ملنے آ۔ تسیں اوتھے ضرور پہنچنا ہے۔ اور اس میچ دے جیہڑے آرگنائزر نیں، بہت ہی ریسپیکٹڈ مسٹر ابوبکر گجر صاحب اور وسیم مومن جی اور عمیر گجر صاحب۔ تمام ویکھن سنن والے جنے وی میرے بھین بھرا نیں، ساڈے اس کلپ نوں ویکھ رہے نیں، اوہناں نوں میں ریکویسٹ کراں گا، اوہناں نوں التجا میری کہ ساڈے اس کلپ نوں ودھ توں ودھ شیئر کرو تے 475گ/ب گدڑپنڈی سمندری وکھے پہنچ کے اس زبردست کبڈی میچ دا آنند مانو۔ پاکستان گورنمنٹ دے وی وشیش طور تے اسیں شکر گزار ہاں، جنہاں نے کرتارپور صاحب دے لانگھے دی اجازت دتی ہے۔ اور کدی اسیں آرگنائز کراں گے تہاڈے اوتھے میچ تے تہاڈے اک اک ریڈ دے اتے 1-1 لکھ روپیہ انعام جیہڑا اناؤنس کراں گے۔ روک لو بئی جنے اج روکنا، جٹ چلیا پالے نوں ہتھ لا کے۔ بھلنا نہیں دوستو، 4 اکتوبر 4 وجے 475گ/ب سمندری گدڑپنڈی پہنچ کے تے تسیں بابا جانا کبڈی کلب تے بندیشہ کبڈی کلب دے ایہناں پلیئراں دے کبڈی میچ ویکھن لئی تسیں ضرور پہنچنا۔ بہت خوشی ہوئے گی۔ تمام ویکھن سنن والیاں نوں اک واری فیر بینتی آ کہ تسیں آؤ تے اک واری اس کبڈی میچ جو کہ 475گ/ب گدڑپنڈی سمندری وکھے ہون جا رہیا ہے، بندیشہ کبڈی کلب ورسز بابا جانا کبڈی کلب۔ بہت بہت شکریہ جی۔ ست سری اکال جی، السلام علیکم۔ میں تہاڈا اپنا لکی کراڑی۔ تسیں ہمیشہ ڈی پنجابی دے بہت پیار دیندے رہندے ہو۔ جنے وی سمندری ایریے دے لوکل درشک نیں، اوہناں لئی گڈ نیوز لے کے آئے ہاں۔ کبڈی دا شو میچ، آل اوپن کبڈی دا میچ، بہت زبردست انٹرنیشنل پلیئر کھیڈن جا رہے نیں تہاڈے ایریے دے وچ۔ چک 475 گدڑ پنڈی سمندری دی دھرتی تے ایہہ ٹورنامنٹ ہون جا رہیا ہے، جو کہ اک میچ ہووے گا بڑا زبردست شاہ صدیق دے میلے تے۔ شاہ صدیق میلے تے بہت زبردست اک شو میچ ہون جا رہیا آل اوپن کلباں۔ ایہدے چ انٹرنیشنل کبڈی دے پلیئر کھیڈن گے، جو کہ ساڈا ویر ابوبکر گجر صاحب نے ایہہ نیوز دتی آ اور ساڈے بہت کلوز فرینڈ نیں۔ میرا چھوٹا ویر کبڈی نوں بڑا پروموٹ کردا رہندا، کبڈی دا بہت ودھیا پروموٹر آ۔ اور عمر گجر صاحب، وسیم منان صاحب ایہہ ٹورنامنٹ کرواؤن جا رہے نیں۔ ایہہ ٹورنامنٹ دی پہنچو ہم ہما کے، 4 اکتوبر 2018 نوں ایہہ ٹورنامنٹ ہووے گا۔ ایہہ بہت زبردست میچ ہو رہیا، آل اوپن میچ ہو رہیا، بندیشہ کبڈی کلب ورسز بابا جناح 468 کبڈی کلب ورسز میچ ہو رہیا۔ ایہہ بہت زبردست میچ ہو رہیا دو ٹیماں دا۔ ایتھے جنے وی انٹرنیشنل کبڈی دے پلیئر نیں، اوہ کھیڈ رہے نیں دونیں کلباں دے وچ۔ تہانوں پتہ ہی آ، بندیشہ کلب دے وچ بہت زبردست پلیئر کھیڈدے نیں اور جو بابا جناح 468 کبڈی کلب بنایا، اوہدے وچ رانا علی شان، رانا آتی اور ہور کئی کبڈی دے انٹرنیشنل پلیئر پہنچن گے۔ ابوبکر صاحب نے ایہہ ساری نیوز ساڈے تک پہنچائی آ اور اس ٹورنامنٹ دی رونق نوں ودھاؤ۔ 4 اکتوبر 2018 پہنچ کے 475 چک گدڑ پنڈی۔ بہت بہت thank you تہاڈا اور اس ویڈیو نوں اگے توں اگے شیئر کرو۔ بہت بہت دھن واد۔ ملدے آں اس ٹورنامنٹ دے 4 اکتوبر نوں۔ تد تک لئی دیو اجازت۔ ست سری اکال جی ساریاں نوں، آداب سلام۔ میں جی تہاڈا اپنا آرجو جی۔ سو اک گڈ نیوز تہاڈے نال سانجھی کرن لگا۔ چیلنج آل کبڈی کپ، بندیشہ کبڈی کلب، بابا جانا کبڈی کلب، جگہ ہیگی ہے جی 475G، گ/ب گدڑ پنڈی سمندری۔ اوتھے کبڈی لئی بڑا وڈا اپرالا، بڑا وڈا ٹورنامنٹ ہو رہیا۔ سو جتھے بیسٹ پلیئر پاکستان دے سارے پہنچ رہے آ۔ سو جس نوں جیہڑا آرگنائز کیتا ہے جی ابوبکر گجر جی، وسیم منن جی، ابھے گجر جی، سو میرا وڈا ویر ناصر کسانہ جی۔ سو اوہناں دے میں ساریاں دے بڑا تہہ دلوں شکرگزار جو جنہاں نے ایڈا وڈا اپرالا کیتا کبڈی دے لئی۔ سو ساریاں نوں بینتی، سارے ہم ہما کے پہنچو، ساریاں نے شرکت کرنی۔ دھن واد۔ ست شری اکال دوستو، میں سونو چہل چڑھدے پنجاب توں۔ میرے ولوں ساری پاکستان دے سارے پریمیاں نوں، کبڈی پریمیاں نوں میرے ولوں پیار بھری ست شری اکال۔ سجنو تے بیلیو، ہو جاؤ تیار، پنڈیاں نوں لگ گیا تیل، کیونکہ پاکستان دے وچ ہون جا رہیا ہے بہت وڈا کبڈی دا میل تے ٹاکرا۔ دوستو، جس دے وچ کبڈی دے مہان کلب بدیشا کبڈی کلب ورسز بابا جانا کبڈی کلب دے وچ اک مہا مقابلہ کرایا جا رہیا ہے، جس وچ کبڈی دے تمام پلیئر نیں، جو انٹرنیشنل پلیئر نیں کبڈی دے پاکستان دے، اوہ سارے کھیڈن جا رہے نیں 4 اکتوبر شام نوں 4 وجے۔ دوستو، ساریاں نوں میرے ولوں، سونو چہل ولوں اور سارے ہی پاکستان دے پلیئراں ولوں ہاردک سدا دتا جاندا ہے کہ اس میلے نوں آ کے، اس کبڈی دے مہا کمبھ نوں آ کے تسیں اوتھے سارے پہنچ کے چار چن لاؤنے نیں، جس نوں کروان جا رہے نیں کبڈی دے مہان پروموٹر، کھیڈ جگت دے وچ منیاں شخصیتاں ابوبکر گجر، وسیم مونن تے عمیر گجر۔ ایہناں ولوں ایہہ کبڈی کپ ہے جیہڑا کروایا جا رہیا ہے 4 اکتوبر شام نوں 4 وجے، پنڈ 475 گابا، گدڑ پنڈی، سمندری، پاکستان۔ ساریاں نوں، کبڈی پریمیاں نوں اوتھے ہم ہما کے پہنچن دی کھلا سدا دتا جاندا ہے۔ دھنواد۔ السلام علیکم، ست سری اکال۔ میں ہاں جی تہاڈا دوست رانا بلوندر سنگھ باٹھ، داستان قافلہ چینل توں، تے اج اسیں پہنچے ہاں جی اک پنڈ پنجاب the channel دے منچ تے۔ تے میں اپنے سموہ کبڈی پریمیاں، پاکستان دے کبڈی پریمیاں نوں خوشخبری دینا چاہاں گا۔ کبڈی دے بہترین کلباں دے وچکار مہا مقابلہ ہو رہیا ہے، بدیشا کبڈی کلب ورسز بابا زانا کبڈی کلب۔ ایہہ مقابلہ 4 اکتوبر شامی 4 وجے 475 گابے، گدڑ پنڈی، سمندری وچ ہو رہیا ہے۔ اس وچ پاکستان دے بہترین انٹرنیشنل کھڈاری بھاگ لے رہے ہن۔ سارے کبڈی پریمیاں نوں بینتی کیتی جاندی ہے کہ اس مہا مقابلے ویکھن واسطے ہم ہما کے پہنچو۔ اس مقابلے دے پروموٹر ہن تہاڈے جانے پچھانے ابوبکر گجر، وسیم منن، حمیر گجر۔ بھلنا نہیں دوستو، 4 اکتوبر شامی 4 وجے 475 گابے، گدڑ پنڈی، سمندری، اوتھے پہنچ کے تسیں کبڈی دا مہا کمبھ دیکھو۔ دھنواد، ست سری اکال۔ ہاں جی، سب دوستاں نوں ست سری اکال، نمسکار، آداب۔ ہاں جی، میں انگریز سنگھ سگو، منڈی ڈبولی، ڈسٹرکٹ سرسا، ہریانہ، انڈیا توں اک پنڈ پنجاب ٹیم دا ممبر تے چیلنج آل پاکستان کبڈی میچ، بدیشا کبڈی کلب ورسز بابا جانا کبڈی کلب، ایہہ ٹورنامنٹ ہو رہیا جی۔ ایہہ ہو رہیا جی، وینیو ہے ایہدی 475 جی بی، گدڑ پنڈی، ڈسٹرکٹ سمندری دے وچ، شام نوں 4 اکتوبر شام 4 وجے۔ تے ایہدے وچ پاکستان دے تمام انٹرنیشنل پلیئر حصہ لے رہے آ جی۔ ایہدے آرگنائزر نیں جناب ابوبکر گجر، وسیم مونن صاحب تے عمر گجر صاحب۔ بہت بہت دھنواد سب دا، thank you G.